السلام علیکم، ذبیح اللہ بلگن تہاڈے نال گل کر رہیا۔ مینوں پتہ چلیا ہے کہ پاکستان دے وچ 14 مارچ نوں اور 1 چیتر نوں پنجابی کلچر تے پنجابی ثقافت دا اظہار کیتا جا رہیا ہے الحمرا ہال، مال روڈ، لاہور تے۔ میں چونکہ اس وقت پاکستان توں باہر ہاں، ازبکستان وچ موجود ہاں، تے میں پنجابی رہتل نوں، پنجابی کلچر نوں، پنجابی زبان نوں، ایہدے توں میں کنا کو ہسڑیا ہوواں گا، کنا کو اداس ہوواں گا، تسی ایہدا اندازہ شاید بہتر کر سکدے ہو۔ پاکستان وچ تسی رہندے ہو، تسی تے روز کسے نال پنجابی نال گل کر لیندے ہو، کسے نوں فون کر کے ہیلو آکھ لیندے ہو۔ میں تے پاکستان توں باہر ہاں۔ میں بس ایہی کہنا چاہواں گا تہانوں کہ 14 مارچ نوں الحمرا ہال، مال روڈ، لاہور تے تسی اپنی ماں بولی دے نال محبت دا اظہار کرن واسطے ضرور جایا جے۔ میں تے چونکہ پاکستان توں باہر ہاں، لیکن میں اپنے بچیاں نوں ضرور اوتھے گھل رہیا واں۔ میں بس ایہہ دو لائناں لکھیاں سن اس دن دے حوالے نال کہ پنجابی بولی ماں ورگی اے، دھپاں دے وچ چھاں ورگی اے۔ پنجابی بولی ماں ورگی اے، دھپاں دے وچ چھاں ورگی اے۔ وچ پردیس جدوں تھک کے سوواں، وچ پردیس جدوں تھک کے سوواں، آؤندے جاندے ساہ ورگی اے۔ پنجابی بولی ماں ورگی اے۔